السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَأَطِيعُوا الرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ وقال النبي صلى الله عليه وسلم: إن أكمل المؤمنين إيمانا أحسنهم خلقا وألطفهم بأهله۔ برادران اسلام، اللہ رب العزت کو دعا ہے اللہ تعالی اج دی محفل و مجلس، اج دا مل بیٹھنا قبول و منظور فرمائے۔ حرمین شریفین کانفرنس کا انعقاد اہتمام ایک شادی دے پروگرام دے نال متعلق ہے۔ ویسے تو یہ سالانہ کانفرنس ہے، اللہ دی توفیق نال جاری و ساری رہے انشاءاللہ۔ کانفرنس کروان والے اہلیان، احباب، نوجوان، ڈوگر برادرز، انجمن نداء الاسلام دے ابھردے ہوئے سارے ستارے، علماء کرام، اللہ سب کو سلامت رکھے اور ایک کافشہ قبول و منظور فرمائے۔ اسٹیج سیکرٹری صاحب نوید صاحب پروگرام چ ماشاءاللہ بڑے اچھے انداز میں جان پر رہ سکے اور کچھ مدعا بھی انہوں نے بیان کیتا۔ میرے تو قبل تسی ماشاءاللہ 2-3 خطبہ دے بہترین بیانات سنے لیں۔ آج دے پروگرام دی نسبت دے حوالے نہ شادی والے کارنوں میں مبارکباد پیش کرنا، کیونکہ مبارکباد دینی بندی تو میرے خیال کلے لاڑے دے ہی نال آ رہی ہے تو باقی سارے میں چاہ جائیں گے۔ حافظ حاجی عبید الرحمان ڈوگر شریف صاحب دے بیٹے بزرگوں کا نام لینا چاہیے۔ چاچا شفیق کے یاد کرا رہے کہ چیئرمین صاحب دے شادی تو بعد انشاءاللہ شادی تک تے مصروفیت سی نا ادھر تیار سی، شادی تو بعد چیئرمین صاحب کا بھی خیال کرنا ہے انشاءاللہ۔ اللہ تعالیٰ سب نو صحت و عافیت نہ نوازے۔ غمی اور خوشی
یہ دو چیزوں کا نام ہی سمجھ لو دین ہے. یا سارا دین اسلام جڑا ہے وہ خوشی اور غمی دے نال متعلق ہے. یا پھر یہ سمجھ لو کہ بندے دے دیندار ہون دا پتہ خوشی تے لگدا ہے یا غمی تے لگدا ہے. اور اکثر بندے مسلمان خاص کر دیندار طبقہ جڑا ہے وہ بھی خوشی دے موقع تے بھی ڈول جاندے نے، غمی دے موقع تے بھی ڈول جاندے نے. غم دا سما ہوئے، پریشانی، دکھ، کوئی میت ہو جائے، نقصان ہو جائے، اس موقع پہ قائم رہ کے دیندار رہنا بھی بڑی بات ہے. اور اللہ کو خوشی مسرت نصیب کرے، خاص کر شادی بیاہ کا موقع ہوئے تے ایسے موقع تے بھی دیندار رہنا بڑی گل ہے. تو بہرحال اے میرا تہاڈا سب دا عقیدہ ہے، مسلک ہے، ذہن اور منہج ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ساڈے واسطے نمونہ نے، بہترین نمونہ نے. لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ. اللہ فرما رہے ہیں اے دنیا دے لوگوں، میں تانوں ایسے پیغمبر، ایسے مرشد، ایسے نبی رسول عطا فرمائے نے جڑے ایمان والیاں دے آئیڈیل نے، پسندیدہ نے، نمونہ نے، اسوائے حسنہ نے، کہ زندگی دے کسے شعبے دا بھی تسی پتہ کرنا ہووے، رہنمائی لینی ہووے، تسی ہدایت لینی ہووے، نبی پاک دی تعلیم کو لو ہدایت لے لگو. شادیاں کیویں کری دیاں نے، ویاہ کیویں کری دے نے، نکاح دے کی طریقے نے، اللہ اللہ یہ ساریاں باتاں نبی پاک دی تعلیم جو مل دیاں نے. چونکہ اسی منے ہیں رب نے اسوائے حسنہ بنایا ہے، ساڈے لئی نبی پاک نو آئیڈیل بنایا ہے، تے ساڈے ایمان اسلام دا بھی یہی تقاضا ہے کہ اسی سارے جہان وچوں، اگلیاں چوں، پچھلیاں چوں، حاضرین چوں، موجود لوگاں چوں، اعلیٰ ادنا، عرب عجم، ساری دنیا دے لوگاں چوں، حتیٰ کہ انبیاء دے وچوں بھی سب تو زیادہ محبوب اگر سمجھنے آم تے آمنہ دے لال نو سمجھنے آم، عزت اور توقیر والا سمجھنے آم، آمنہ دے لال نو سمجھنے آم، حقیقی رہبر رہنما اگر سمجھنے آم تے آمنہ دے لال نو سمجھنے آم. جدو ساڈا عقیدہ کہ ساڈے پیر و پیغمبر بھی آمنہ دے لال نے، رہبر رہنما بھی آمنہ دے لال نے، پھر حق بندا کہ ساڈی شادیاں تے خوشیاں بھی نبی دی تعلیم ہدایت دے مطابق ہون. کیوں جی حق بندا ہے نا، اے اللہ دے شکر دا تقاضا ہے. تو بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہستی جدا کلمہ پڑھی دا او دی گل بنی دیئے، تے اللہ پاک نے اپنے محبوب رو مقام کی دیتا ہے، اتھارٹی کی عطا کی دیئے. فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا. فرمایا کسی بھی مومن مرد اور مومنہ عورت، کسی بھی کلمہ گو انسان واسطے اے لائق نہیں کہ اللہ رسول دے کیتے فیصلے اچ اپنی مرضی کرن،
نبی پاک نے اپنی زندگی چ اپنیاں بیٹیاں دی شادیاں کیتیاں نے، صحابہ دی شادیاں ہوئیاں نے، آپ نے نکاح بھی پڑھے نے، آپ نے شادی نکاح دے احکام بھی بیان فرمائے نے۔ اس واسطے میرے بھائی اس موقع تے نبی پاک دی اطاعت اور فرما برداری بالکل کرنی پوے گی۔ اللہ اللہ۔ دوسرا مقام فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ نے فرمایا اے دنیا دے لوگوں، خصوصاً ایمان والے ہو، کلمہ پڑھن والے ہو، اگر تسی چاہتے ہو کہ تسی اللہ دے محبوب بن جاؤ تے پھر توانوں نبی پاک حکم کر دینے کہ میری تابعداری کرنی پوے گی۔ نبی پاک دی اتباع اور تابعداری اللہ دے محبوب ہوندہ بھی درجہ ملے گا اور گناہ بھی معاف ہون گی، اللہ بخشش نے بھی وعدہ فرما رہے۔ تو کامیابی میرے بھائیوں، شادی دا مقصد ہے خوشیاں، خوشیاں نو سمیٹنا۔ خوشیاں کون عطا کردا ہے؟ اللہ۔ اللہ دی مرضی ہوے، اللہ دا حکم ہوے، اللہ دی منشا ہوے تے خوشیاں ملدیاں نے، پر خوشیاں اودوں ملن گیاں رب دی منشا رحمت اودوں ہوے گی جدوں اللہ رسول دی تابعداری ہوئے گی۔ قرآن کہہ رہے ہیں وَأَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ اے شادی کرنے والے مسلمانوں، تواڈے شادی دے سارے معاملات اگر اللہ رسول دی تابعداری چ ہون گے، نتیجہ کی نکلے گا لعلکم ترحمون، اللہ تواڈے تے اپنی رحمت کرن گے، تاڈی خوشیاں چ اضافہ کر دین گے۔ ایک اور مقام پہ اللہ نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقْهِ فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ۔ اگر تسی اللہ کو ڈر کے رب دی نافرمانیاں تو، آتش بازی تو، فضولیات تو، بدعات تو، خرافاتوں، ایک کھاٹے کھٹارے، ٹول ٹمکے اور دوسریاں رسماں، جہالت دیاں رسماں، بدعتاں تو بچ کے رب دے ڈر ادب دی وجہ تو اللہ رسول دی تابعداری کرو گے تے رب رسول دے آنکھیں لگ کے شادی دا عمل دہراؤ گے، نتیجہ کی نکلے گا فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ۔ تاڑی شادی دے معاملے چ اللہ تانوں کامیابیاں عطا کر دیں گے۔ تو نبی پاک کی اتباع اور تابعداری اودوں ہی ہوئے گی جدوں سانوں نبی پاک نال محبت ہوئے گی، پیار ہوئے گا۔ محمد کی جس دل میں الفت نہ ہوگی، سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی۔ غور کرنا غور، محمد کی جس دل میں الفت نہ ہوگی، سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی۔ کرے جو اطاعت محمد کی دل سے، اسے پیر و مرشد کی حاجت نہ ہوگی۔ بھٹکتا رہا ہے، بھٹکتا رہے گا، محمد سے جس کو عقیدت نہ ہوگی۔ محبت ہوئے گی تے اطاعت ہوئے گی، محبت ہوئے گی تے
اطاعت ہوئے گی تو انشاءاللہ نجات ہوئے گی. اسی جڑی ہستی نال محبت کا دم پر رہے ہیں نا اس ہستی دی مثال دنیا چ کوئی نہیں. او ذات دے بھی آلہ بولو بات دے بھی آلہ. ایک اللہ وال نے بڑا پیار دا ترانہ پڑھیا آندے نے مخلوق خدا دی ایک پاسے مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے سارے جگ دی دھرتی ایک پاسے میرا عرب سہانا ایک پاسے وضحا دیاں چمکاں ایک پاسے چہرے دیاں دمکاں ایک پاسے واللیل سیاہی ایک پاسے زلفاں دا سجانا ایک پاسے. کیوں جی نبی دی عظمت شان مقام جمال خوبصورتی سن کے دل ٹھنڈا ہو رہا ہے نا وقتی طور پہ اتو دل ہونا ہی اندر ہے. مطلب ہے جس بندے دے دل چ نبی پیار پاک دے پیار دی اطاعت دی سچائی ہے اور ٹھنڈ ہے انشاءاللہ وہ کسی بھی موقع تے نبی پاک دی گستاخی تے بے ادبی نہیں کرے گا. اس واسطے شادی دے گھر والے ایتے ماشاءاللہ ساڈے والے دیش نے دین والے نے دیندار نے لیکن پھر بھی نا مامے چاچے بیلی دوست آ کے آندے نے او یار تھوڑا جہا نا تھوڑا جہا او ماڑا جہا بات وہ آندے نہیں یار میرے استاد روکن گے علاقے کے لوگ یا میں نے پتا دین میں نہیں ہوندے نا او یار تھوڑا جہا کم چلا جا پر اسی طرح تھوڑا جہا شکر لا رہی. اس واسطے میرے بھائی اے موقع ہے مثال ہے ساڈا اے سانو پرکھیا جائے گا اللہ رسول دی نظر انشاءاللہ. اگر بدعت خرافات کو بچ کے شادی کا سلسلہ ہوئے گا میرا ایمان اور عقیدہ کہ شادی دے اخراجات تک بھی اللہ عبادت دے اجر بنا. نبی پاک دی محبت پیار میں دو چار جملے اس واسطے سنا لگیا کہ جدو سے نبی پاک دی محبت پیار مقام عظمت حسن و جمال سننے ہیں نا میں کہا میں صدقے نورانی دند نے بڑے خوش ہوئے تسی لیکن جدو شادی دے میں کہا آپ ایک بدعت نہیں کرنی تو کہنے جی بڑا تھوڑا جا جو چاچا سارا ناراض ہو رہے ہیں جی ذرا وہ نبی پاک کو تھوڑا جا سیڈ تے رکھ دینے نعوذ باللہ وہ تھوڑی دیر بعد اسی نعرہ لا دیں کہ نعرہ رسالت اے دین نہیں اے دیکھو نا او دی شان یاسین دی او دی شان یاسین دی او دا شان یاسین دی پاک دام او مرشد سارے جگ دام او جگی تمہ اس دیاں پیاں نے پڑھیا سن کے کلمہ کئیاں نے غور کرنا غور دریا دیاں لہرام ایک پاسے انگلاں دیاں نہرام ایک پاسے پکھراں دا پھٹنا ایک پاسے چن پھاڑ دکھانا ایک پاسے رب نفسی آوازاں ایک پاسے رب امتی تقاضا ایک پاسے نبی دی محبت
دے نال نال نبی دی تابعداری ضابطہ اصول خوشی منان دا شادی کرن دا ویاہ نو رچان دا اس سارے معاملات وچ دین نے نبی پاک نے ایک ضابطہ بھی عطا کیتا ہے اللہ فرمایا وَمَن يُشَاقِقِ الرَّسُولِ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ ترجمہ ادائے جن نے نبی پاک دے خلاف راہ اختیار کی تھی نبی دیاں سنتاں موجود نے نبی دیاں ہدایتاں موجود نے دین دی رہنمائی موجود ہے علماء بیان کر رہے ہیں آج جلسہ بھی ہو رہے ہیں تسی دین دیاں گلاں بھی سن رہے ہو اس کے باوجود اگر نبی دی سنت دی مخالفت ہوئی تے یاد رکھنا سودا بڑا کاٹے والا ہوئے گا تو ضابطہ کی ہے غور کرنا فلک ٹوٹے زمین پھٹ جائے موت آئے یا دم نکلے مگر ہرگز نہادی کی اطاعت سے قدم نکلے فقط خوشنودی خالق اسی میں ہے مسلمانوں کہ نبی جو کرے حکم لازم اس کو گردانوں توجہ نبی حکم کرے جس کام کرنے پہ جھک جاؤ نبی روک دے جس امر سے فی الفور رک جاؤ خلاف راہ پیغمبر قدم جو بھی اٹھائے گا کوئی رستہ نہ دیکھے گا کوئی منزل نہ پائے گا لہذا میری گفتگو دا پہلا حصہ یہ دے کہ نبی پاک دی محبت اور آپ دی اطاعت تابعداری شادی دے موقع دے کہ ضابطہ کہ نبی پاک دے آنکھیں لگنے برات ادھا دین میں جو وجود تے کوئی نہیں قرآن و حدیث سی ڈکشنری چھے برات دا لفظ سے کوئی نہیں بہرحال چلو اگر خوشی دا اظہار ہو بھی جاوے لیکن جڑیاں خرافات نے فضولیات نے بدعات نے انہاں تو بچنا انتہائی ضروری اللہ پاک توفیق نصیب فرمائے اے ادو ہوئے گا جدو نبی دی محبت ہوئے گی نبی پاک دی تابعداری دا احساس ہوئے گا اور دین دی پاسداری دا خیال ہوئے گا آخر تے 10-12 منٹ میں گفتگو ادھا دوسرا حصہ میاں بیوی دے حقوق دے حوالے نہ چونکہ شادی دے موقع تے جلسہ ہے اسی ازدواجی زندگی دے معاملات وچ بڑے فیل ہو گئے بڑیاں پیچیدگیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الدنیا متاع وخیر متاعها المرأة الصالحہ اے دنیا دے لوگوں دنیا فائدے دا نام ہے دنیا فائدہ حاصل کرن دا نام ہے دنیا مال و متاع دا نام ہے دنیا جب بڑے بڑے مال نے بڑی بڑی متاع نے لیکن سب تو بہترین نبی پاک نے فرمایا المرأة الصالحہ جنہوں اللہ نیک بیوی دے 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 اللہ صالحہ بیوی عطا کر دے دے او دے کل بڑی عظیم دولت ہے نیک بیوی بڑی اچھی دولت ہے اللہ شادی شدہ لوگوں تاڑے واسطے بھی اے تعلیم ہے اور شادیاں دے منتظر لوگوں تاڑے واسطے بھی ضابطے میں اور جس بچے برخوردار دی شادی ہو رہی ہے او دے واسطے بھی ضابطہ تے ہدایت تعلیمات نے نبی پاک علیہ السلام نے فرمایا خیرکم
خیرکم لأہلہ، اے میرے امتیو سن لو، میری امت دے وچوں سب تو بہترین او بندہ، سب تو چنگا او بندہ، سب تو بہتر او شخص ہے جڑا اپنے گھر والیاں واسطے بہتر ہے، اپنے گھر والیاں واسطے چنگا ہے، اپنے گھر والیاں واسطے مفید ہے۔ اور نبی پاک نے، میں ہنے نمونہ دی گل کر رہا سا، نبی پاک نے خود فرمایا ہے وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي، لوگوں سن لو، میں اپنے گھر والیاں واسطے بڑا ہی چنگا ہوں۔ توجہ ہوئے تھے کام دی گلہ نے پاڑے مطلب دے دھیان کرو ذرا، نبی پاک نے فرمایا میں اپنے گھر والیاں واسطے بڑا چنگا ہوں۔ اللہ اللہ، اس واسطے میرے بھائی بیویاں دے حقوق نے، خامداں دے حقوق نے، بیویاں نو اپنی ذمہ داریاں دا خیال کرنا چاہیے، خامداں نو اپنی ذمہ داریاں دا خیال کرنا چاہیے۔ اللہ اللہ، نبی پاک علیہ السلام نے فرمایا ماشاءاللہ ساڑی جماعت دے سرمایہ شیر اسلام حضرت مولانا السلام علیکم حضرت مولانا منظور صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے، اللہ پاک انہاں دی عمر چ برکت فرمائے، علماء دیاں اللہ حفاظتہ فرمائے، اور سب نو اللہ صحت ایمان دنال قائم اور دائم رکھے، اللہ اسلام والی زندگی اور خاتمہ ایمان والا نصیب فرمائے۔ کوئی دو دیوانے نو آمن دو بھئی رہا توجہ توجہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے امتیوں گھر والیاں دا خیال رکھیا کرو، اپنی بیویاں دے نال حسن سلوک کریا کرو، انہاں دی اخراجات دا ضروریات دا خیال رکھیا کرو، انہاں نو دبا کے دھونس اور دھاندلی دے نال سدھا کرن دی کوشش نہ کرے آجے، کیونکہ ان المرآت خلقت من ضلع، نبی پاک نے فرمایا عورت کھبی پسلی جو پیدا کیتی گئی ہے، انہوں تسی مار کٹ کے سختی دے نال سدھا کرن دی کوشش کرو گے، ٹوٹ جائے گی پر سدھی نہیں ہوئے گی۔ پسلی دی مثال دیکھو نا، اے پسلی جڑی ہوتی ہے نا، وہ ٹیڑی ہوتی پسلی دا گوشت ہڈی جڑی پسلی دی، وہ کمان دی طرح ہوتی ہے، سدھی نہیں ہوتی۔ کیسی مثال اور اللہ دی تخلیق کا انداز تسی دیکھ لو۔ اس واسطے حکمت عملی تو کم لینا، کئی بندے نا وہ صرف رو بھی پاندے نا، صرف کئی بندے دیکھیا دفتر چلا اپنے افسر جی سر جی سر سر جی جی سر، عام دوستان ہوئی جی سر، تے کار جدو آندے نا انج نال مچھا نو وٹ نال والا نو ہاتھ تے ایویں کار بڑھ رہا جنہیں دیو آ گیا، کئی بندے تے انہوں نے کار آن دا انداز دیئے میں بچے لوگ جاندے اللہ اکبر۔ تے حق حقوق نے جدو بیوی اپنے ذمہ داریاں دا خیال رکھے گی، خامد اپنے ذمہ داریاں دا خیال رکھے گا، جنت انشاءاللہ جنت کار جڑا جنت گلزار کرے گی، ٹھنڈ ہی ٹھنڈ ہوئے گی، امر ہی امر ہوئے گا، سکون ہی سکون ہوئے گا۔ تے کئی ماون میں کنی سنیا کہن دیا شادی ہوئی نیتی ہے، چلو تیری شادی ہوگی فلانی نال، میں ویسے نا بڑی کوشش کیتی سی تیری شادی کسے پٹواری نال کرنا، چلو دیئے گزارا کر، میں بڑی کوشش کیتی سی، میرا خیال سی تیری شادی کسے وکیل نال کر، او ماں تے اپنی تیروں آپ ہی پٹی جاتی تے چنگیاں ماما جڑی ہے نا، چنگیاں اصلہ دیا خاندانی عورتاں او
ਆਪਣੀ ਧੀਆਂ ਨੂੰ ਸਮਝਾ ਸੁਲਝਾ ਕੇ ਘਰੋਂ ਤੋਰਨ ਦੇ ਵਕਤ ਦੇ ਪਹਿਲੇ ਵੀ ਤਰਬੀਅਤ ਦੇ ਕੇ ਸਮਝਾ ਕੇ ਤੋਰਦੀਆਂ ਨੇ। ਕੀ ਆਂਦੀਆਂ ਨੇ? ਮਾਂ ਟੁਰਦਿਆਂ ਧੀ ਨੂੰ ਇਹ ਮੱਤ ਦਿੱਤੀ। ਤੇਰਾ ਵਿਆਹ ਹੋਇਆ? ਫਿਰ ਹੱਕ ਬਣਦਾ, ਫਿਰ ਹੱਕ ਬਣਦਾ। ਨਾ ਵੀ ਰੱਖ ਦਿੱਤਾ ਕੀ ਸਾਂ ਆਫਰ ਦਾ ਰੂਮ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹ ਸ਼ਾਰਟ ਦੇ ਅੰਦਰ ਰੁਕਣਾ ਹੁੰਦਾ ਸਰਕਾਰੀ ਦਾ ਹੁੰਦਾ। नारे तकबीर, उलमाए अहले हदीस, कारी उबैदुल्लाह हसन साहब, शेरे पाकिस्तान मौलाना मंजूर अहमद साहब जिंदाबाद। एक बंदा आसान होवे कि नबीना होवे ते तवज्जो। मां टुरदियां धी नूं ए मत दित्ती नी मेरी गल दा धीए ख्याल रखी। जड़ी जगह साईं तेरा कदम रखे उस जगह तू सिर दे वाल रखी। तिलगन बाजियां विच ना फस जाई अपन वेखी अपना आप संभाल रखी। सारे जग नाल ना बने नी तेरी पर एक सुला तू खामद दे नाल रखी। रही शाकिर रजा दे विच हर दम गुस्सा मूल न रखती रवाल रखी। मां टुरदियां धी नूं ए मत दित्ती नी डब्बी विच पाके ए लाल रखी। मावां दी तरबियत भी बड़ा दारोमदार है। यकीन जानो ते जड़ियां बेटियां सबर शुक्र करके जिंदगी गुजारदी ना। चूंकि मेरा कोई थोड़ा जा दम दरूद का भी सिलसिला बड़े लोग कल परसों साहिवाल तो एक फैमिली आई इन्ने परेशान उस बेटी ने इन्ने दुख अपने सुनाए यकीन जानो कि अखा बरस पई। कई बंदे एडे सालम पत्थर दिल वो घर जो आते ना इवें जिवें देव या बघियाड़ बन गया। अल्लाह अकबर। गुजरा वाले ना साढ़े सरवी साहब बुजुर्ग होंगे सन शहबाज साहब पता है फौत हो गया। ये मैं उन्होंने कोलों आप गल सुनी सी हजरत मौलाना शहबाज सलफी हकीम रहमतुल्लाह अलैह उन्होंने गल सुनाई कि साढ़े इलाके गुजरा च ना एक वाकया ऐसा होया कि एक बेटी की शादी हुई अच्छे खानदान दी तरबियत याफ्ता पढ़ी लिखी बेटी अल्लाह अल्लाह ऐसे खामद दे पेश पै गई या खामद ऐसा पेश पै गया बड़ा जालिम बड़ा बदबख्त बड़ा जुल्म करदा सख्तियां करदा ज़्यादतियां करदा। उस बच्ची दा वालिद शादी तो पहले फौत हो गया यतीम बच्ची सी ते शादी तो कुछ अरसा बाद वालदा भी फौत हो गई। रोज घर दे विच लड़ाई झगड़ा निकी निकी गल ते कुड़ सख्ती करनी दबाना गालां कढनियां मां प्यो मरिया नूं पुन देना ते बेटी ने अगों डरदियां कोई गल कहनी उस बदबख्त ने नारे थप्पड़ मारने नारे ताने देने कि तेरा कोई केड़ा चाहुंदा जड़ा मैनू आके पुछ लवेगा। एक दिन एक रात घर विच झगड़ा हो गया उन्हें बड़ा मारिया मुंह ते थप्पड़ मारे मुंह चो ते कन चो खून निकलिया ते सजा ते जुल्म करके वो घरों बाहर यारां सजना नाल निकल गया। उस यतीम बेटी ने अल्लाह दे सामने चोरी चुकी कहन लगी या अल्लाह तेरे तो इलावा मेरा कोई नहीं मेरे माँ प्यो ते दुनिया तो फौत हो गए ने चाचे मामे बाबे वो भी ख्याल नहीं करते मेरा कोई भाई भी मौजूद नहीं अल्लाह मेरिया गुजारिशां तेनू ने मेरिया सगा ते तेरे वल ने। अल्लाह दी कसम बुजुर्ग कहंदे ने उस मजलूम यतीम लड़की बीवी दी हाँ आसमान ते चढ़ी कल लोगां ने वेखिया उस जालिम खामद जुल्म करन वाले दा ओ हथ जिदे नाल ओ मारदा सी अल्लाह ने शल कर दिता फालज पै गया।
اس واسطے میرے بھائی گھر والے بیوی دا بڑا مقام ہے، بیوی نال بڑا سکون ہے، دیکھو نا کنی خدمت کر دی ہے، کیویں گھر نو سنبھال دی ہے، کیویں گھر دا خیال رکھ دی ہے، کیویں گھر نو ستھرا رکھ دی ہے۔ مینوں یاد آیا حضرت عمر رضی اللہ عنہ امیر المومنین نے انہاں دے دور وچ ایک بندہ وہ گھر اپنے بیوی دے رویے تو بڑا تنگ ہے، وہ بڑا اچھی بول دیے، بڑا تلخ بول دیے، بڑا ترش بول دیے، تے ایک دن وہ بندہ پریشان ہو کے امیر المومنین رضی اللہ عنہ دی خدمت حاضر ہویا کہ میں جا کے شکایت لانا کہ امیر المومنین جی میرے گھر دا معاملہ بڑا عجیب ہے۔ جدوں امیر المومنین دے دروازے تے آیا تے گھر دے وچوں آواز آ رہی سی جویں عورت بول رہی ہے۔ امیر المومنین عمر بن خطاب دی کئی بیویاں، 2 یا 3، اللہ اللہ، وہ عورت اچھی بول رہی ہے۔ وہ بندے نے جدو آواز سنی نا توجہ لا کے تو کہنے لگے کہ عورت دی آواز دی گلاں بھی اس طرح دی نے، آدھا جس مرض دا میں مریض سا وہ تے مریض رکھے نہیں ہے نے۔ چپ کر گیا تے کھڑا ہو کے انتظار کر کر تھوڑی دیر جو باہر نکلیا نا، باہر نو جا رہا پرا نو تے امیر المومنین باہر نکلے ویکھیا کہ یار بندہ کسے دسے جی بندہ تہاڈے دروازے تے کھڑیا سی، وہ بلا کے پوچھا بھی کی گل سی کیویں آیا ہے؟ انہیں کہا جی اے میرا مدعا ہے، میرا مسئلہ سی پریشانی، میں تے تہاڈے کولوں ایدا کوئی حل لین واسطے آیا سا۔ اگے آ کے میں سنیا کہ تہاڈے گھر وچ بھی عورت دی آواز آن رہی سی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ کہنے لگے کہ تیری بیوی جڑی اچھا بول دی ہے، تلخ بول دی ہے، کوئی موڑا دے دیں دی آنا جی ہاں بڑا اچھا بول دی، جڑی گل ہوتی کڑک کے بول دی۔ انہیں کہا ویسے کوئی گھر کم کم کر لیں دی؟ آتا جی ہاں کھانا تو بڑا چنگا بنا دی، کپڑے کپڑے بھی دھو لیں دی؟ آنا ہاں کپڑے بھی ٹھیک دھو دی ہے، صفائی ہے جو بھی کر لیں دی، بچوں بھی سنبھال لیں دی، ہاں جی بچوں کا بھی خیال کر دی۔ تو انہوں نے کہا پھر ایک اچھے بلارے بھی وجہ تو کیوں ایڈا پریشان ہے، کچھ تو بھی برداشت کر۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے کچھ ہوتے اصول دسے حق، کیا لگے کہ بیویاں دے حق، پہلا حق اے میرے ہور جہنم دے وچ پردہ، دوجا مال میرے دی راکھی کر دی جو کر ہووے بردام، تیجا ہے اے توبن میری کپڑے دھوندی ہے میرے، چوتھا ہے پالے بچے میرے منہ سر دھوندی نت سویرے، پی پکا کھواوے نالے بچیاں میرے تائیں، وقت اوپر کھانا آوے تنگی دین دی نائیں، خدمت میری ہر دم کر دی کر دے کم ہزاراں، میں ایک سخت بلارے اتوں کانو اس نو ماراں۔ 2-4 منٹ میں گل مکان لگیا تے کئی بندے نا ایسے بندے بیٹھے نے رات تو بس تم ہی تیار بیٹھا ہے، اللہ تیری تیاری منظور فرمائے، پتہ نہیں جہاد تے جانا ہے کہ جنت ہو جانا ہے، جنت ہو ہی جائیں۔ اللہ اکبر۔ کئی بندے دی عادت پتہ کی توجہ باہر نا کما کمو کے سجنا بیلیاں نال ہوٹلاں تے کھانے بوتلاں سوڈے تے کڑھائیاں مرغ مچھیاں کھا کے نا تے منہ محمود جی تے کار بڑے تے نیواں جو منہ کے بیوی نے پوچھا کرما لیا بچے بھوکے بیٹھے نے سویر دے، نہ کوئی دال نہ کوئی سبزی، آندا اج تے دیہڑی نہیں لگی، اج تے دیہڑی نہیں لگی، باہر گل شرے اڑا کے سجنا بیلیاں لٹا کے آ گیا تے بدبخت ظالم گھر بھوکے بچے بیٹھے آندا دیہڑی نہیں لگی۔ ظالم صرف جسانہ دے واسطے خامد شور جڑے سکے روح جما دے نا انہوں دے واسطے بھی کرنے والے بڑی گل کہی، جیڑا مرد زنانی نو تنگ رکھدا او دے جے ظالم انسان کوئی نام، کری آوے تے بوتھائی وٹ لیندا، چنگا بول دا سخن
زبان کوئی نام روٹی کپڑا جو کری او نہیں دیندا او دے جیا ہور بے ایمان کوئی نام نہ دیندا اے طلاق تنگ کیڈا کیتا ہے روز لڑائی تنگ پریشانی جھگڑا آخری حل ہوندا ہے جے تو نہیں پڑھ چک سکدا تے فارغ کر دے کئی بندے ہو جو سننے پاپی ظالم بدبخت میں تینوں طلاق بھی نہیں دینی میں یہ نہیں ماراں گا اوے بدبختہ تیری کی اپنی بھیناں بھی ہے ایک بندے کو پڑھا لکھا بندہ دین دا پڑھیا نہیں سی دنیا دے او جی بیوی دا کی ہوندا ہے تے پیر دی جُتی ہوندی تو میں کہوں چولے جدو تیری ماں ہے وہ بھی تے کسی دی بیوی ہے نا تیری ماں بھی تے کسی دی بیوی ہے تے جو او اینوں کہے تیریاں بھیناں اللہ اکبر یہ پیر دی جُتی ہوندی ہے اللہ کے نبی نے فرمایا ماں عورت دی ماں دی شکل سے عورت ہے نا تے میں دا مقام رکھیا بھاویں زمانے دا ولی ہوے او دی جنت دی ماں دے قدماں تو ہے نا کہ عورت یہ پیر دی جُتی ہے اور بدبختہ ہے نا کیا یہ بڑا کڑوا کلمہ ہے تیاں بیٹیاں دی شادی دیکھو نا یار عجب معاملہ ہے اللہ دا نظام اللہ تعالیٰ بیٹی عطا کر دے ماں باپ بیٹی دی پرورش کر دینے انہوں پال دے پوس دینے انہوں پڑھا دے لکھان دینے بیٹی جوان ہوندی ہے 20-22 سال دی عمر ہو گئی لکھاں روپے ماپیاں نے خرچ کیتے نے یار وہ کیسا وقت ویلا کہ جدو بیٹی دی رخصتی دا وقت ہے رخصتی دے ویلے بڑے غمناک ہوندے نے میں تے کئی مقام موقعوں تے نوٹ کیتا شادی والا گھر بیٹی دی شادی ہے بڑی خوشی ہے برات دا استقبال کیتا کھانے بھی کھوائے نے نکاح بھی ہو گیا سب کچھ ہو گیا ہوں جدو رخصتی دا وقت آیا اے منظر ذرا سننا رخصتی دے ویلے بھائی 2-3 نے وہ بھی سیڈ تے ہو کے رو رہے نے باپ دی اکھاں چ آنسو نے ماں دا دل بھی کمب رہا ہے اللہ اللہ رخصتی دا ویلا حالانکہ خوشی دا موقع ہے شادی دا موقع ہے ماں اپنی بیٹی نو سینے نہ لا کے ملتی ہے وہ بھی کہندی ہے آنسو بہا کے جا بیٹی اللہ دے سپرد باپ کی کہندا جاتی ہے اللہ دے سپرد حالانکہ خوشی دا موقع ہے لیکن ماپیاں بہناں پراواں دی اکھاں چ آنسو برس رہے نے اس واسطے میرے بھائی کرو محبت نال بیویاں پیاریاں چھڑے تو ساڈے بدلے انہاں ماپے بیچاریاں نال محبت منن گلاں اے ساریاں مارنا چڑکنا نہیں عورتاں واسطے بھی ایک دو مسالہ مختصر گزارشاں عورت بیوی ہون دی حیثیت اگر نیک ہوے گی فرما بردار ہوے گی خدمت گزار ہوے گی او دا بھی بڑا مقام ہے اللہ دے نبی فرماندے نے المرأۃ اذا صلت خمسها وصامت شهرها واحسنت فرجها واطاعت بالها جیڑی عورت 4 کم کردی ہووے 5 ویلے دی نماز ہووے رمضان دے فردی روزے رکھن والی ہووے عزتدار ہووے پیرے دار ہووے تے خاوند دی خدمت گزار ہووے اللہ دے نبی فرماندے نے اے او جی خوش قسمت عورت نو قیامت والے دن میدان حشر چ آواز لگے گی کہ تو بڑی خوش قسمت ہے نیک اعمال دے نال نال خاوند دی خدمت کیتی ہے جہاں جنت کھلی ہے جڑے مرضی دروازے چو چلی جا جامع ترمذی دی روایت نبی پاک نے فرمایا ایما امرات زوج ماتت وزوجها عنها راض دخل
दखलतिल जन्ना, जिहड़ी औरत बीवी ओनू मौत आ जाए और मरन दे वेले ओदा खामद ओदे ते राजी है, अल्लाह दे नबी फरमांदे ने इधरों मौत आएगी ओदे ते जन्नत वाजिब हो जाएगी। लो जी 2 मिनटां च मैं गल मुकान लग्या। ए 2-3 दोस्तां दी फरमाइश सी, काम ना हमेशा गुजारे नाल होंदे ने। एक जगह ते पानी डोल पवे ना, पानी तत्ती फट्टी वाला बंदा होवे बरात तवसम वगैरह तेज तत्ती फट्टी वाला, एडी दी तत्ती फट्टी ते पीण वास्ते ऐसी होती है। हर वेले नारे कोशां अल्लाह दे दीन इश्तिहार प्रोग्राम, अल्लाह ताला बिलाल तवसम बरतना ना नवाजे आमीन। पानी डुलिया ते चिकड़ हो गया ते गर्म तबीयत दा बंदा की करेगा? वो कहेगा नहीं यार मैं तो छेती छेती सुखी जगह कढ़नी है। वो कहीं फड़ेगा, टप्पे 2-3 मारेगा, मिट्टी कढ़ेगा, थल्लों जगह सुखी निकल आएगी पर टोया बन जाएगा। की बनेगा? जड़ा बंदा लंघे टपेगा उन्हें ठुड्डा आएगा, डिग पेगा। तो जे बंदा होगा ठार के खान वाला, सबर वाला, तहम्मल वाला, हौसले वाला, वो कहेगा कोई नहीं चलो पानी डुल गया 2-4-5-10 मिनटा से वाह वो फिरेगी, पानी सूख जाएगा। एवं टोया जरूर बनाना, जगह हमवार रवे ताकि कोई डिगे गुजारा। एक बुजुर्गों ने गल सुनाई कि एक बंदे की शादी हुई, वो शादी बस हो गई। शादी होने तो बाद ना मकलावा मिलने वास्ते वो गया कुड़ी के मापिया के मेके आते। तो पुराने वक्त होता कि लोगों ने दोनी बर्तन ना रखा होंगे, कोई साफा सुफा, तो आम इंतजाम नहीं होंगे। कोई खूह चो डल चो पानी लिया, वो घर ला जो ना बिया, वो कह लगा कर्मा नहीं मैंने प्यास लगी तो पानी, उन्हें कहा खूह आ गया तो पानी ले लें। उन्हें आपकी पग लाई, बन के बर्तन को थले लमकाया तो थोड़ा जहा नीवा पानी को 2-3 फुट नीवा सी आने। उन्हें कहा भी पग बनी पर डोर अपनी गलदी उठ तक पहुंची नहीं, हूँ की करिए? वो जी घर वाली सी ना, वो पहले ही मनसूबे से दाह दे मौका मिले से। उन्हें कहा कोई गल नहीं, तू लम्मा पै, मैं तेरे पैर फड़ लिया, तू थोड़ा जहा नीवा हो तो 2 फुट और नीवा हो जाएगा, पानी कट ले। उन्हें कहा चलो ठीक है, उन्होंने तो एतमाद सी ना, वो चुके सच्चा से। उन्हें कहा ठीक है होगा। उन्हें जो क्या पिछू फड़ी घुट के उन्हें पैरों हथ पाया तो उन्हें नीवा तो उन्हें पैरों घुटन की बजाय थोड़ा जहा धक्का दिता। उन्हें क्या मर गया, मुक गया, जान छुट्टी, वो छेती छेती काले काले पैर हूँ जा रही है, नाले पीछा वेखे नाले आगा, नाले पीछा नाले आगा। उन्होंने अल्लाह ने रखना सी, वो फटाफट हाथ उत पा के डल चो बाहर निकला तो वेखे वो तितर भी हो जाए वो लगी वो भजा पिछा खोई खोमी कर मारी को। वो वेख के परेशान पशेमान जिन्होंने मैं मरू ला फिर आ गया। हूँ की बनेगा? उन्होंने दिलों डरे भी मैं मारेगा कुटेगा, मेरे मापे ने जाके शिकायत लावेगा। वो बंदा भी बड़ा दिल वाला, मौलाना मंजूर साहब बड़ा दिल वाला बंदा सी, हौसले वाला। उन्हें क्या जिया कोई गल नहीं, हो जाती ने बंदे की बंदे आपा पर्दा ही पा चंगा नतीजा होएगा। वो खैर वो घर चले गए। और वो डरे अगे पीछे उधर उधर, कदे वेखे मेरे मापे ने शिकायत न ला दे। खैर एक रात हो रहा है, बड़ी मुश्किल उन्हें रात कटी। और दूसरे दिन वापस आया तो उन्हें रात किया, उन्हें कहा वेखला कर्मा वाली तू तो मैंने मार के आ गई समझ। उन्हें क्या बस मैं गलती कर बैठी हाँ, तेरे ते भी आफरी है, तू ऐसा मेरा पर्दा रखिया हो मैं सारी जिंदगी तेरी हाँ। वो जो घर गया ना, वक्त गुजरिया, पुत्र होए, धियां होइयां, उन्हां दी शादियां होइयां, फिर दोतरे होए, फिर पोतरे होए। पर बड़े बड़े वेल होंगे ने, हुण भी अजकल कई बंदे वेलियां जो सूरज चढ़ना सर्दी का मौसम धुप्पे मंजा डाया बाबे ने तो आल औलाद न्याणे यारे किन्ने फिरते ने। तो वह वेख के नाशू सखा के ते लस्सी दुध पी के ना मूँह हथ फिर आखे मैं बल्ले गुजारे बल्ले, झट पिछो आके बल्ले गुजारे बल्ले। वो वक्त गुजरता रहा। एक दिन ना नो एक कह लगी कि बाबा ए जी तू गल करना बल्ले गुजारे बल्ले ये की छो धीओ छो छो कोई गल। वो दूजे चौथे दिन फिर पूछा, उन्हें क्या तुम टलियां रवो, जे मैं सुनाया तो फिर बड़िया कच्चियां हो गई। एक दिन उन्हें सारिया ने एका कर लिया, 2-3 मुँह धीयां सारे बच्चे बड़े। उन्हें क्या बाबा इधर रोटी नहीं पकानी, हड़ताल है जिसका दसेगा नहीं। वो बाबे ने सारा कारण मसला कि थोड़ी माँ ने इंज इंज मेरे किया सी, मैंने मारिया खूह च सड़िया, फिर मैं गया, फिर मैं गुजारा किया तो अज वो मैनू गल याद आती है। मैं ना बल्ले गुजारे बल्ले, अब बैतरमान बल्ले गुजारे बल्ले, बल्ले गुजारे बल्ले। अल्लाह ताला हौसला करने की तौफीक दे। आखिर दावा